سنی صحیح العقیدہ تے مصطفیٰ دی جماعت تے جنہاں خود کملی والے اٹھایا ہو تے جنہاں دے سینے دی تار مصطفیٰ دے سینے نال جڑی ہوے. تیرا اسلام نال نہیں دیو بند نال وا پیا ہے، دیو بند ہو رہے اسلام ہو رہے. اسلام نال جدو پنجا آزمائی ہوئی تو حضور فرماندے نے الاسلام یعلو ولا یعلا، فرمایا اسلام ٹا چھڈدا ہے ٹہندا نہیں. سمجھا نہیں؟ معلوم ہویا جڑا ٹہ جاوے اندے کول اسلام نہیں. تے اسلام دا وڈا رکن اسلام دا عقیدہ تے ایمان ہے. تے طالبان دا عقیدہ ایمان دا بیڑا غرق سجت دے کتھوں؟ اسلام دا وڈا رکن ہی کوئی نہیں سی انہاں دے کول. انہاں دا تے انج بٹھا بیٹھا ہی. اور خدا دی قسم کر کے آنا ہے جی، ملک پاکستان ہوے یا جتھے بھی دنیا دے اندر جدوں سنی صحیح العقیدہ تے مصطفیٰ دی جماعت تے جنہاں خود کملی والے اٹھایا ہو تے جنہاں دے سینے دی تار مصطفیٰ دے سینے نال جڑی ہوے، انہاں نے دنیا جتنی ہے تے انج جتنی ہے کہ پتھراں دے پیچھے جو یہودی لکیا ہونا ہے نا تے مصطفیٰ فرماندے نے پتھر بولن گے مسلمان ادھر پہ سور مار آ پہ آ پتھر پیچھے لکیا. معلوم ہویا یہودیاں عیسائیاں لعنتیاں دے تے درخت تے پتھر بھی دشمن نے. کیوں نہ دشمن ہون جڑا رب دا دشمن، انسان دا دشمن، خدا دا دشمن، رسول اللہ دا دشمن، دین دا دشمن، دھرتی دا دشمن، آسمان دا دشمن، ستاریاں دا دشمن، ہر شے دا دشمن. جتھے دنیا تے عذاب آوے کافر دی نوست نال آوندا ہے، جتھے دنیا دا عذاب آوے کفر دے عمل نال آوندا ہے. خدا دی قسم کر کے آنا ہر شے جیڑی شے خدا دی دوست ہے او خدا دے حبیب دی دوست ہے، او کافراں لعنتیاں دی دشمن ہے. اور پتھر بولن گے جن مرضی ایٹم بم بنا لو. جے فقیراں دا ٹولا ہوندا ہوئے فقیراں نو منن والیاں دا ہوندا تے رب بیڑے انہاں دے اوتھے ہی کرتا. خدا دی قسم آپ سن لے مسلمان کبھی کافر دے ہتھوں شکست نہیں کھاندا. مسلمان نو شکست ہوندی ہے تے غداراں دے ہتھوں ہوندی. کنہاں دے ہتھوں؟ غدار مسلمان نو برباد کردا ہے، ورنہ مسلمان نو شکست نہیں ہوندی. مسلمان جتدا اللہ دی مہربانی نال. ہاں جی اس واسطے سنیاں مسلماناں تیرے حوصلے نہ پست ہو جان. پھر تینوں دساں کہ خواجہ اجمیری چشتی ساڈا پہنچدا کیویں. اسی اشتعال وچ نہیں آنا. حال نظریاتی جنگ لڑی جا رہی ہے. پہلا مسلمان دی کھوپڑی وچ یورپ دا کلیجا پوٹا کڈ کے انگریزاں دے فساد تباہیاں کڈ کے مسلمان غیرت ثابت کرنی ہے، پیدا کرنی ہے. مسلمان دے نظریات اجاگر کرنے نے. جب مسلمان دے نظریات اجاگر ہو گئے تو اسلام والوں دی جماعت تیار ہو گئی. پھر ویکھیا جے امریکہ دا میزائل کتنے چلتا ہے تو فقیراں دی بٹوانی کتنے چل رہی ہے.